جامع شہادت نوش کردے رہے حضرت امام علی مقام اپنے سارے ساتھیاں دیاں لاشاں اٹھا اٹھا کے خیمیاں لیندے رہے اور ہر ایک لاش تے انا للہ و انا الیہ راجعون پڑھیا اور یہی اعلان کیتا کہ یا اللہ جی میں تو راضی ہیں انجی میں راضی ہوں. اور حضرت قاسم حضرت امام حسن دے بیٹے آن حضرت امام حسین دے بتیجے آن نوخیز جوانی آئی اول عمر آپ نے اجازت طلب کی تھی. امام علی مقام نے بڑی مشکل نال اجازت دیتی کہ میرے بھائی دی تو نشانی ہے. آپ جس وقت میدان اچ گئے یزیدی لوگ آپ دا حسن ویکھ کے حیران ہو گئے اور جڑے پہلوان مقابلے وچ آمدے رہے آپ انہاں فنار کردے رہے. بالآخر طارق بن شیس ایک پہلوان لڑاکا اس نو ابن زیاد نے آکھیا تو جا. اس نے کہا میرے بیٹے ہیں اتنے موجود اس جاتک واسطے تو وہی کافی ہیں. اس دے یکے بعد دیگرے جتنے بیٹے جنگ شامل آن سارے حضرت قاسم نے شہید کیتے مقابلے وچ آئے. آخر تے خود آیا اس نے کہا کہ ہن مرن واسطے تیار ہو جا. اس نے کچھ برے الفاظ آکھے. آپ نے فرمایا ساڈی زبان کدی برے الفاظاں دا جواب برے الفاظاں وچ نہیں دیندی. ساڈی زبان چو اس موقع دے اتے بھی زبان تے آل رسول نو کنٹرول رہندا ہے. سوچن دی گل ہے نا. اج تھوڑا جہا مسئلہ بندا ہے ایک بندہ گال کڈدا ہے تے اے جیڑا نیک ہے اٹھ کے اودے جواب وچ دو گالی کڈ دیندا ہے. آدھا جی مڑو اس پہل جے کیتی ہے مڑو سی بلا چپ کرنی آئی. لیکن آل رسول ہے جنگ دے موقع تے دشمن سامنے اوتھے کیڑی پھد پکڑے یا کیڑی پوچھ پریت ہے یا اوتھے اس تو بڑی غصے دی حالت کیڑی ہے. لیکن اس وقت بھی فرمایا گالاں دا جواب گالاں وچ اسی نہیں دیندے. اس وقت بھی زبان دی حفاظت کی تھی. اور آپ نے ایک حکمت نال اس بڑے پہلوان نو فرمایا میں تو سمجھا تو بڑا سیاںا بندہ ہے تیرے گھوڑے دا تنگ ہی ڈھلا ہے تو اے پورا ان پیڑیا ہی نہیں. ویکھیں اس جس نے تھلے نگاہ کیتی کہ میرے گھوڑے دی جڑی اتے چیزاں ہیں کٹ ہی ہے باقی انہیں کی مسئلہ ہے. جس لوگ نے تھلے سر کی حضرت قاسم نے تلوار نالوں دے سر نو جدا کر دیتا. اور اے جس ویلے ابن زیاد نے دیکھیا کہ اتنے وڈے لوگ ساڈے مارے جا رہے ہیں بے شک یہ چھوٹے لوگ ہیں بھوکے پیاسے لوگ ہیں لیکن یہ ساڈے لوگاں نالوں اج بھی طاقتور ہیں. پھر سارے مل کے حملہ کرنے دا حکم دیتا. حضرت قاسم جامع شہادت نوش کیتا انا للہ و انا الیہ راجعون. اور حضرت امام علی مقام انہوں نے اٹھا کے خیمیاں میں لے آئے. حضرت علی اکبر حضرت امام حسین دے نوجوان بیٹے ہیں. حضرت امام حسین نے اپنے تروہاں پتراں دا نام علی رکھ چھڑیا. والد دا نام علی آ تروہاں بیٹیاں دا نام علی رکھ چھڑیا. سیاپ واسطے وڈے دا نام علی اکبر رکھ چھڑیا. اس تو چھوٹے دا نام علی اوسط رکھ دیتا. اس تو چھوٹے دا نام علی اصغر رکھ دیتا. اے وڈا ہے درمیانہ ہے چھوٹا نال اے پہچان واسطے رکھیا لیکن ساریاں دا نام علی رکھ دیتا. حضرت امام زین العابدین آپ علی اوسط آن درمیانے آن اور زین العابدین لقبہ عبادت کر دے آن نا علی آن. حضرت علی اصغر جڑے 6 مہینے دے انہاں دا نام ہی علی آ. حضرت علی اکبر اے او آن جنہاں دی شکل حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نال ملدی آئی اور لوگ جنہاں حضور دی زیارت کیتی آئی وہ حضرت امام حسین دے جوان سالہ بیٹے حضرت علی اکبر نو ویکھدیاں تو انہاں حضور دی یاد آندی. جس وقت انہیں اجازت طلب کیتی میدان جہاد جان دی حضرت امام حسین دی اکھاں چوں آنسو آ گئے کہ میرے واسطے تو بڑی یادگار آئے اور آج اگر تو بھی اس میدان جا رہے ہیں
انہاں فرمایا عرض کیتی کہ اے لوگ کی آکسن کے میری جوانی کیڑے کام دی جی اگر ایک باپ دے دفاع وچ نہیں آ سکی تے اس تو بعد جوانی دی کی اہمیت رہ جاندی ہے تسی میں نے اجازت دیو تے حضرت امام علی مقام نے حضرت علی اکبر نو جس وقت اجازت دیتی ہے خود تیار کیتا ہے ذوالفقار حیدری عطا کیتی ہے حضرت امیر حمزہ دی زرا عطا کیتی ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا شانہ والا امامہ حضرت امام علی مقام خود حضرت علی اکبر دے سر تے بن رہے تیار کر رہے ہیں اللہ دا قرآن پڑھ رہے ہیں کہ اے میرے رب دی طرفوں آزمائش ہے میرے رب دی طرفوں اس چیز دے وچ میں آزمایا جا رہا ہے جواناں دی قربانی میں دینا کہ نہیں بچیاں دی قربانی میں دینا کہ نہیں میرا اللہ اے میری قربانی اپنی بارگاہ دے وچ قبول کر لے اللہ دا قرآن پڑھ پڑھ کے حضرت امام علی مقام نے حضرت علی اکبر نو تیار کیتا بھیجیا میدان جہاد چائے یزیدی فوجاں دے سامنے آئے لوگاں پوچھیا کون ہے حضرت علی اکبر نے اپنا تعارف کروایا فرمایا انا علی بن حسین بن علی نحن و بیت اللہ اولا بالنبی فرمایا میں علی ہاں میرے والد دا نام حسین ہے میرے دادے دا نام ہی علی ہے نحن و بیت اللہ اولا بالنبی اللہ دے گھر دی قسم ہے نبی دے جتنا قریب اسیاں کائنات وچ ہور کوئی نہیں حضرت علی اکبر نے اپنی پہچان کروائی اپنے گھر دی پہچان کروائی اور دسیا کہ علی اکبر ہے نام میرا دادا مرتضی میرا سخی لجپال کا بیٹا ہوں نانا مصطفیٰ میرا اور تقسیم ہوئی دولت دی گھر سے ہمارے شاہوں کو ملا تاج نگی گھر سے ہمارے اور ڈرتا رہا جبریل امی گھر سے ہمارے ہے چند قدم عرش بری گھر سے ہمارے محمد کے نواسے ہیں وطن دور ہمارا آدم سے جو پہلے تھا وہ تھا نور ہمارا اور امام علی اکبر نے اپنی پہچان دے وچ فرمایا ہے کہ سخی لجپال کا بیٹا ہوں نانا مصطفیٰ میرا شبیہ مصطفیٰ کہتے ہیں مجھ کو سب جہاں والے زمین والے فلک والے مکانوں لا مکان والے حضرت علی اکبر میدان جہاد چاہے کسی مقابلے وچ آن دی ضرورت نہیں ہوئی اللہ رب العزت نے ایسی جلال اور وجاہت عطا فرمائی ہے آپ خود اگے ودے اور جیڑے پاسے حضرت علی اکبر جا رہے ہیں یزیدیاں دے سر تن تو کٹ کے جدا ہو رہے ہیں پورے دا پورا لشکر آپ دے وچوں اپنا راہ بناندے ہیں جتھے جاندے ہیں لوگ نسنا شروع ہو جاندے ہیں جڑے سامنے آن حضرت علی دی تلوار اوتھے اپنا کم دکھاندی آئی اور انہوں نے سر تن تو جدا کر دیا اور ایک دفعہ پوری یزیدی فوج نو کراس کر کے اگے نکلے دوبارہ اتو پلٹ کے واپس آئے جیڑا مقابلے وچ عمدہ گیا اس نو مار دے گئے اور میدان صاف کر دیتا فوجاں پیچھے ہٹ گئیاں ایک اللہ دے بندے نے اتنی قوت دکھائی کہ اے پوری یزیدی فوج ہکی نوجوان دے مقابلے وچ نہ آ سکی اور ساریاں پیچھے ہٹ گئی اے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے خون دی بہادری اج ایک دن روزہ رکھے ہوئے نا افطاری دا ٹائم ہوئے تے طبیعت لاغر ہو جاندی تے جنہ 3 دنوں دی بھوک اور پیاس برداشت کیتی ہوئے اور پھر اس ہمت اور جوان مردی نہ لڑ رہے ہوں کہ اللہ رب العزت نے انہاں دے اندر وکھرا حوصلہ پیدا فرمایا 3 دنوں دے کرے آئے سید تے ہوئیاں سب دیاں خشک زباناں
پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جوانا اللہ اکبر اور حضرت علی اکبر واپس آئے حضرت امام علی مقام نال ملاقات کی تھی اور فرمایا العطش پیاس بڑی ہے اگر تھوڑا پانی ہوندا تے نہ یزیدیاں پتہ لگدا علی دے خون وچ طاقت کتنی ہے حضرت امام علی مقام نے فرمایا بیٹا ساڈا پانی حوض کوثر تے تیار ہے اسی ایتھے پانی دی اس ازمائش تے اسی اللہ تعالی دی رضا تے راضی ہیں ساڈا پانی حوض کوثر تے تیار ہے اور اے حضرت اسماعیل نے ایڑی رگڑی آئی اللہ تعالیٰ نے زمزم جاری کر دیتا یہ بھی اسماعیل دی اولاد ہے جے چاندے تے پانی دے اتھے دریا بہا دیتے لیکن اس چیز ال توجہ نہیں کیتی کہ جی میں یا اللہ تو راضی ہیں انج اسی راضی ہیں اس واسطے کیا کہ طاقت ہوندیاں زور نہ لایا تے او رہ بیٹھے من رضائی دنیا تو پیاسے تر گئے او اس دین دنیا دے سائی زبان تے شکوا نہیں صبر و تحمل نال اس ازمائش دے اندر کامیابی نال ہم کنار ہو رہن واپس آ کے دوبارہ مقابلہ کیتا ہے یزیدی سپاہ سالار نے فوجیاں شرم دلائی ایک جوان ہے بھوکا پیاسا ہے تواڈی پوری فوج نو تیز نیز کر گیا ہے ہزاراں دا مجمع ہے اے مل کے تسی حملہ کرو تیر برساؤ نیزے چلاؤ جو کسے کول کوئی چیز اس نوجوان ال پھینک دے وے تاں اے نوجوان اس دنیا تو ساڈے مقابلے دے وچ ہار سکدا ہے ورنہ کلا کلا یا چاند رل کے بھی اس دا مقابلہ کر سکدے نہیں حضرت علی اکبر اللہ تیر آن لگ پین نیزے آن لگ پین برچھیاں آن لگ پین جناب دے سینے دے وچ ایک برچھی لگی ہے جس دا زخم اتنا کاری حضرت علی اکبر دے سینے دے وچ پیوست ہو گئی ہے پھر نیزے بھی آ رہے تیر بھی آ رہے پورا جسم زخماں نال چھلنی ہو گیا ہے زبان چو لفظ نکلن یا اللہ جویں تو راضی ہیں جی اسی راضی یا اباتا ہوا درکنی اے ابا اے امام علی مقام میں سنبھالو حضرت امام علی مقام نے الفاظ سنے گھوڑیاں دیاں ٹاپاں دے وچوں گزر دے میدان جہاد دے وچ ہر طرف گٹا اور مٹی ہے ہر طرف شور اور غلے امام علی مقام پہنچے اور حضرت علی اکبر دے کول پہنچے آخری سانساں لے رہے ہیں فرمایا انا للہ و انا الیہ راجعون اللہ رب العزت نے حضرت امام علی مقام دیے بھی قربانی قبول فرمائی حضرت عباس حضرت مولا علی شیر خدا دے بھائی مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم دے بیٹے حضرت امام حسین دے بھائی اور یہ بھی ذہن نشین رکھو اس جنگ دے وچ حضرت علی دے باقی بیٹے بھی موجود ہیں حضرت امام حسن دی اولاد حضرت امام حسین دی اولاد ابو بکر بن علی بھی موجود ہیں عمر بن علی بھی موجود ہیں عثمان بن علی بھی موجود ترواں خلیفیاں دے ناماں تے حضرت علی نے اپنی اولاد دے نام رکھے حضرت امام حسین نے نام رکھے صحابہ دے ناماں تے اور حضرت امام حسن نے اپنی اولاد وچ نام رکھے اور اے نام رکے نہیں اگے نسلاں دے وچ نسل در نسل چلدے رہے اور لوگوں نے دس کے جا رہے ہیں کہ جڑے ساڈے اور صحابہ دے درمیان تعلقات دی خرابی والا
چرچا کرن سمجھ جوے آئے ہو سچ نہیں بول رہے ہو جھوٹ بول رہے ہیں انہاں دے تک جڑیاں روایتاں پڑھائیاں گئیاں نو جھوٹیاں ہیں انہاں دی بنیاد جھوٹ دے اوتے ہے ساڈے گھراں وچ تے نام ہی حضور دے صحابہ والے چلدے رہے اور اے قربانیاں جڑیاں یہ دے کے حضرت امام علی مقام نے پھر حضرت عباس نو بھیجیا مشک پانی دی خالی لے کے گئے بچیاں دی پیاس برداشت نہ ہو سکی اور میدان فرات تک بہت بڑا پارا لگ گیا دریا تک پہنچنا کسی دے خواب خیال وچ بھی نہ لیکن حضرت عباس نو اللہ رب العزت نے اتنی دلیری اور جواں مردی عطا کیتی ہے کہ آپ دشمنوں دا مقابلہ کردے ہوئے دریا دے اندر گھوڑا لے کے پہنچ گئے مشک بھر لئی اور ارادہ کیتا کہ پانی پی لواں لیکن پھر پانی نہیں پیتا کہ جتنے تک امام علی مقام اور انہاں دا خاندان انہاں دے بچے پانی نہ پین میں بھی نہیں پیتا اور مشک لے کے واپس آ رہے ہیں یزیدی فوج دے اندر شور مچ گیا کہ اگر مشک پانی دی پہنچ گئی خیمیاں دے وچ تے تواڈے پاریاں دا کی رہ گیا تواڈی فوج دا کی رہ گیا پھر لوگاں تیر برسانے دور تو شروع کر دیتے اور او تیر اس مشک نو لگ رہے ہیں اور تلواراں دے وار حضرت عباس دا ایک بازو قلم ہویا دوسرا قلم ہویا مشک نو اپنے منہ وچ لپیٹ لیا اور پھر جس لے مشک نو تیر لگنے شروع ہو گئے پانی وچوں نکلنا شروع ہو گیا اس وقت فرمایا یا اللہ جی میں تو راضی ہیں انج اسی راضی ہیں اسی اپنے والی کوشش بچیاں واسطے کر دیتی ہے جتنی اسی کر سکدے اس اور اگر تیرا ہمارے اس دے وچ ہے تے اسی راضی ہیں اور اسے جواں مردی دے نال جام شہادت نوش کیتا انا للہ و انا الیہ راجعون حضرت علی اصغر حضرت امام علی مقام دے 6 مہینے دے بیٹے آپ نے حضرت علی اصغر نو اپنے ہتھاں تے چایا سامنے آئے اپنے خیمے دے سامنے نکلے تے اس وقت ایک یزیدی ہرمل نے ایک تیر چلایا جڑا حضرت امام علی مقام دے ہتھاں دے اوتے حضرت علی اصغر آپ دی گردن دے وچوں نکلدا ہویا حضرت امام علی مقام دے بازو دے وچ پیوست ہو اور یہ چھوٹا جہا بچہ حضرت امام علی مقام دا خالق کائنات نے اپنی بارگاہ وچ قبول فرما لیا جس وقت تیر کڈیا ایک فوارا خون دا نکلیا تے آپ نے اس خون نو اپنی ہتھیلی تے لے کے حضرت امام حسین نے آسمان دی طرف بلند کیتا اور آپ نے فرمایا اللہم تقبل منی ھذا القربان میرا اللہ یہ چھوٹی قربانی بھی میں حسین دی طرف قبول فرما لے اولاد دے وچوں کسے ایک دا اس دنیا تو جانا انسان واسطے پوری زندگی دا غم اس نو دے کے جاندا ہے لیکن اے او ہستیاں جن اپنا سارا گھر قربان کیتا ہے اور چھوٹے تو چھوٹا فرد بھی قربان کر دیتا ہے بڑے تو بڑا فرد بھی قربان کر دیتا ہے اور خالق کائنات نال ایک گل کیتی ہے کہ میرا ایک ایک پھول تیری جنت دا مل میرا ایک ایک پھول تیری جنت دا مل ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ کہ اس دے بدلے وچ خالق کائنات مومنا کولو اگر اولاد لے لوے جاناں لے لوے مال لے لوے تے بدلے وچ رب انہاں مومناں ایسی جنت عطا کردا ہے جڑے خواب خیال بھی لوگ ویکھ سکدے نہیں فرمایا میرا ایک ایک پھول تیری جنت دا مل میں تے جوڑیا کل بولی جل توڑی جل اے جدا راز ویسی کھل او جاسی گڑی گڑی ہل کہ میں سید توڑ نبھائی خدائی رنگ لگے یا نہیں جی حضرت امام حسین نے قربانی دینے کسی چیز نو باقی نہیں نہ رکھیا تے میرے رب نے درجے دینے کسی درجے نو باقی نہیں رکھیا جی میں حضرت امام علی مقام نے اپنی ساریاں قربانیاں پیش کیتیاں میرے رب نے جنت دا ہر درجہ امام علی مقام نو عطا تے جنہ بھی جنت دے درجات لین
انہاں کوئی آسانیاں نال نہیں لے کہ بڑی بھائی انہاں زندگی تے اکھیائی آئی کوئی نہیں تے بڑا سوکھا سوکھا زندگی گزار کے تے جناب جنت دی سرداری لے کے نہیں، میرے رب نے جنن اعلیٰ درجے آخرت دے عطا کیتے دنیا میں انہاں نے ازمائشاں چوں گزاریا سی اور وہ لوگ وہ دے ثابت قدم رہے تے رب نے انہاں دنیا آخرت دی عزتاں عطا فرمائی۔ حضرت امام علی مقام جس وقت اپنے سارے خاندان نو شہید کروا چکے اس وقت آپ خیمے چ واپس آئے، ایک وقت آخری نصیحت کی تھی حضرت علی اکبر نو بھی میدان چو اٹھایا ہے، حضرت عباس نو بھی اٹھایا ہے، حضرت قاسم نو بھی اٹھایا ہے، حضرت علی اوسط حضرت امام زین العابدین بیماران بہت زیادہ اٹھ نہ سکتے اتنی بیماری آئی، لیکن پھر بھی چاہتے ہیں کسی طریقے نال میں میدان جہاد رکھ دیو، میں بھی چاہتا کہ میرے اتنے بھی تیر آن، میرے اتنے بھی نیزے آن، میرے اتنے بھی یزیدی لشکر دے ظلم و ستم آن، میں بھی تواڈے نال اس شہادت دے قافلے دے اندر شامل ہونا چاہتا ہوں۔ امام علی مقام نے فرمایا میرے رب نے تیرے ذمہ ہور ڈیوٹی لائی، تو اس ڈیوٹی پوریاں کرنا ہے، قربانی والی ڈیوٹی اس مقام تے ساڈی آئی اسی پوری کر کے جا رہے ہیں، تسی بعد دے سفر کرنے اور بعد دی زندگی دے وچ اس پیغام نو اگے عام کرنا ہے۔ اور آخری لمحے تیار ہو کے جس وقت آئے حضرت امام علی مقام اپنے بیٹے نال ملاقات کی تھی تے نصیحت کی تھی، فرمایا ہم آئے ہیں جس کام کو وہ کام نہ بگڑے، ہر چیز بگڑ جائے پر اسلام نہ بگڑے، کہ ساری دن دے اندر ویکھ رہے ہیں قربانیاں میں دے رہے ہیں، پورا گھر قربان کیتا ہے، خود بھی جا رہے ہیں، مقصد کی ہے کہ دینی شعار زندہ رہے، اللہ دے رسول دی محنت باقی رہے، اے یزید دی قوتاں اقتدار چاہ کے دین نو ملیا میٹ نہ کر دین، جڑی ابو بکر و عمر نے حضور دے جس سبق نو عام کیتا ہے، عثمان و علی نے جس نو عام کیتا ہے، اج یزیدیاں دے ہتھے چڑھ گیا ہے، اج دین مشکل دے اندر ہے، قربانی مانگ رہے ہیں، اسی قربانی دے کے جا رہے ہیں، انشاءاللہ اسلام اس قربانی نال زندہ ہو جائے۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، آپ دا اس دنیا تو جانا اصل وچ یزید دی موت ہے، کیونکہ یزید بعد زندہ نہیں رہا، امام علی مقام زندہ ہو گئے۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ جدن بھی اسلام تے کوئی اوکھا ٹائم آوے، قربانی دپ جاوے تو اسلام دوبارہ زندہ ہو جاتا۔ یہ بڑے لوگاں قربانیاں دیتیاں تاں اج ایتھے مقام دے وچ پہنچ گئے۔ حضرت امام علی مقام میدان چائے، میدان چاہ کے پورے دن جس لاشاں اٹھائیاں ہون، جس بندے صدمے اپنی اکھاں نال اپنی اولاد دے ویکھے ہون، اپنے بھائیاں دے ویکھے ہون، اور پھر بھی اودی جرت دے اندر فرق نہ آوے۔ یزیدی بعد وچ آپس وچ ایک دوے نال گلاں کردے ہن، جڑیاں لوگاں سنیاں کہ بڑی زندگی لگ گئی ہے، مقابلے کردے ہن، جتنا حوصلہ حسین ابن علی دا ویکھیا کسی ہور دے وچ حوصلہ نہیں ویکھیا۔ اج ایک فوتگی ہوے، اللہ نہ کرے کسی نے خود اکلیاں لاش اٹھاونی پوے اور اس دی طبیعت دے وچ حوصلے باقی نہیں رہندے، امام علی مقام نے پورا دن لاشاں اٹھائیاں اور پھر مقابلے دے وچ تشریف لے آئے، اور کسی نے یہ نہیں آکھیا کہ میرے اندر ہن ہمت نہیں، میری طاقت نہیں۔ ایک شاعر نے بڑا خوبصورت خراج عقیدت پیش کیتا، فرمایا کہ احساس کربلا کا تجھے ہو جائے گا اس دن، تنہا کسی عزیز کی میت اٹھا کے دے۔ جدن ہکلیاں کسی نے میت چونی پوے نا اپنے کسی رشتہ دار دی، اس دن پتہ لگتا ہے کربلا کیا یہ حسین ابن علی کیا اور اے حوصلے کیا۔ آئے اور ایک خطبہ پھر ارشاد فرمایا میرا سارا گھر ختم ہو گیا ہے اور میں ہن بھی تھانوں سمجھا رہا ہوں اپنے ارادیاں تو باز آ جا۔ لوگ حیران ہو گئے،
کہ اس وقت بھی کسی دے وچ اتنا حوصلہ ہے گل کرنے دا، خطبہ دین دا۔ پھر یزیدی سپاہ سالارہ نے آکھیا حسین اور خطبے چھوڑ، سن بڑی سمجھ آ چکی ہے، سن جنت دوزخ نہ دس، سن آخرت دنیا نہ دس۔ جس لے شاید ہر جاندی نہ بندی، قسمت ہر جاندی، اس ویلے نصیحت والے بندے چنگے نہیں لگتے۔ کوئی بندہ گل دسے نا سیدھی، اے کام ٹھیک ہے، یہ کر، اے غلط کام ہے، یہ چھوڑ دے، شیطان اس لئے حاوی اتنا ہوندا ہے، اچھی نصیحت کرن والے بندے دی نصیحت بندہ سندا نہیں۔ ورنہ جتنی نصیحت امام علی مقام نے اس دن کیتی ہے، اس دی تاریخ چور مثال نہیں ملدی، لیکن لوگاں اس دا او اثر نہ لیا جڑا لینا چاہیے۔ دنیا دی محبت، علاقیاں دی محبت، حکومت دی حوث کہ سن فلانے علاقے دی حکومت ملنی، سن فلانے علاقے دی حکومت ملنی، وہ حضرت امام علی مقام دی کسے گل دی کوئی اثر نہیں ہے۔ اور یہ چیز دنیا دی محبت ایسی ہے، یہ چیز ذہن وچ رکھو۔ اج جڑے اقتدار واسطے لڑائیاں نا، حکومت واسطے، ساڈی پارٹی دی حکومت، دعا کہ ساڈی پارٹی دی حکومت انج ہو جاوے، او ہو جاوے، مار دیو، ختم کر دیو۔ یہ اقتدار ایسی شے جن اس دا نشہ لگ جاوے، اور یہ دنیا دی محبت، مال دی محبت کے سن اتنا انعام مل جانا، مال مل جانا، دنیا دی محبت جس دل وچ آ جاوے، بات اوتے باویں تقریر کرن والے حسین ابن علی جے مقررون، انہاں دا اثر انہاں لوگاں تے رب ہون دیندا نہیں، کیونکہ انہاں دے دل پلید ہو چکے ہوندے نے دنیا دی محبت نال، مال دی محبت نال، ہوس نال۔ جس لے ایک کیفیت ہو جاوے، بات انہاں لوگاں دیاں تقریراں نہیں فائدہ دیتا، انہاں لوگاں باقی دے مبلغ کی حیثیت رکھ دین، انہاں دیاں تقریراں دی کی حیثیت ہے۔ اے اتنی بڑی مرض ہے دنیا دی محبت، جس انسان وچ اے آ جاوے ان وقت کوئی چنگی گل چنگی نہیں لگدی۔ آدھا صرف مال اکٹھا کراں، حرام بھی چھڈو، حلال بھی چھڈو، ظلم بھی چھڈو، فراڈ بھی چھڈو، دھوکا بھی، سانے نہ چیزاں دی کوئی پرواہ نہیں، بس مال آنا چاہیے، حرام آوے حلال۔ امام علی مقام نے خطبے دیتے، یزیدی فوجا نے عملے شروع کر دیتے، امام علی مقام زخمی ہو گئے، پورا جسم زخمہ دے نال چور چور ہو گیا۔ آخری وقت بھی امام علی مقام نے سر سجدے دی حالت وچ رکھیا ہے، اور جس وقت لوگ شہادت دے قریب پہنچ گئے، امام علی مقام دے آخری الفاظ کیان کہ یا اللہ تسلیما لامرک صبرن علی بلائک، کہ جیڑی مصیبت بھی یا اللہ تیرے اللہ آئیے، حسین اس نو صبر نال قبول کر لیا۔ وردن برضائک، جمیں تیری رضا آئی، حسین اس سے رضا وچ راضی ہو گیا ہے۔ وتسلیما لامرک، جمیں تیرا حکم آیا حسین انجی سر جھکا دیتا ہے، کسے معاملے دے وچ پیچھے نہیں ہوئے۔ امام علی مقام سبحان ربی الاعلی پڑھ دے ہویا اس جہان بانی تو رخصت ہوئے، انا للہ و انا الیہ راجعون۔ کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے، کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں ہے، موت رسوا ہو چکی ہے زندگی سجدے میں ہے۔ موت بھی حیرانگی نال پیچھے ہٹ گئی ہے کہ ایک کیسا انسان ہے جس دی جان دی آخری رمک باقی ہے، اور اس نو ہن بھی سبحان ربی الاعلی زبان تے یاد ہے، اور اس دا سر سجدے دے وچ ہے، اس نو رب دی یاد ہے، اس دا جسم ہن بھی اس دے دل دا ساتھ دے رہا ہے۔ کیسی روحانی طاقت ہے۔ رہی وسدی بارش تیراں دی، تے میرا پیر آکھے سبحان اللہ۔ اللہ تعالیٰ دی تعریف زبان چو اس وقت دے وچ کڈنی بڑا مان رکھدا ہے کہ رہی وسدی بارش
تیراں دی میرا پیر آکھے سبحان اللہ سارا تن زخماں تو چور ہویا شبیر آکھے سبحان اللہ تے جداں وقت اخیری نماز پڑھی تقدیر آکھے سبحان اللہ ممتاز برادی لاش اتے ہمشیر آکھے سبحان اللہ آخری وقت بھی اے سجدہ سجدے تو لاکھوں نے کیے اس کا جب انداز ہے تو نے وہ سجدہ کیا جس پر مصطفیٰ کو ناز ہے ایسا سجدہ ہے ایسی عبادت ہے آخری وقت بھی سبق دے کے جا رہے ہیں کہ تسی تھوڑا جا کم زیادہ ہوئے تھک پاؤ تو تسی یاد دیو میری تھکاوٹ بڑی ہے میرے کو ہوں نہیں مسلح الجویندہ ہوں وضو کیویں کراں امام علی مقام نے تو اپنے خون دا ہی وضو کیتا ہویا کوئی اس وقت یہ چیزاں نہ کربلا دی زمین آئی تپدی ہوئی ریت آئی آخری وقت بھی جتھے لوگاں دے ہوش بھول جاندے امام علی مقام دی زبان اس وقت بھی سبحان ربی الاعلی پڑھ دی پئی ہے اور ایک اللہ دے بندے نے بڑا خوبصورت جملہ لکھیا آپ نے فرمایا سب تو زیادہ میں حیران انہاں بے وقوفاں تے ہونا جیڑا نا حسین ابن علی دا لین تے سجدہ نہ کرن سجدہ نہ کرن نا حسین ابن علی دا لیندے رہن اسی حسینی ہاں بڑے آل رسول نو منن والے ہاں بڑے انجاں تے نماز انہاں دی زندگی وچ شامل نہ ہوے او جھوٹ بول دے پراپوگنڈا کر دین انجے لوگاں بھی کھاؤن واسطے کر دین انہاں دے وچ کوئی حسینیت نہیں ہوندی اگر حسین انہاں دے اندر موجود ہوندا تے جتھے حسین نے جان دتی جن او بھی کام نہیں یاد رہیا باقی ان حسین کی یاد ہونا تے آل رسول نو صرف نعریاں نال مطمئن کیتا جا سکدا نہیں قربانی نال مطمئن کیتا جانا ہے اور جڑا سن حکم دتا گیا ہے کہ آل رسول نال محبت کرو قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى جویں انہاں دی ذاتاں نال محبت ہے انجے انہاں دے کماں نال محبت ہے جس نظام دے خلاف انہاں اپنے آپ نو پیش کیتا ہے ظلم دے خلاف اٹھے تے جی اج ساڈا بندہ نہ حسین ابن علی دا لیندا رہے تے ظالم دے نال کھڑوتا ہویا ہوے او بڑا بندہ جی کوئی نہیں اے دے نال رلیا ہی گل بننی کوئی نہیں شرابی ہے تے کی ہو گیا اے دے نال جی ساڈی بیل ہوئی تے تاں ہی ساڈا کوئی کام سیدھا ہونا کوئی نہیں جی ظالم ہے لوگاں نال ظلم کیتا تے کوئی نہیں ساڈے واسطے صاحب ہی ہے نہیں وقت تیرے اندر حسینیت موجود نہیں جدن بھی کھڑونا پوے انسان کمزور نال کھڑا ہو جس تے ظلم ہویا ہے او دی سپورٹ کرے کہ ادھر نال زیادتی ہوئی انج نہ ہونا چاہیے ظالم نال سپورٹ کرنی یہ تا دا مطلب ہوتا ہے کہ وہ خود بندہ لالچی ہے دنیا دی او دے وچ طلب ہے او جتنا کو بڑا بندہ ظلم کردا رہے اے آدا رہے ٹھیک ہے تو بڑا اچھا کیتا اے کوئی حسینیت نہیں بیڑیاں لوگاں دا اقتدار چاہنا اے حضرت امام حسین دی مخالفت آئی کہ بیڑے لوگ اقتدار نہ ہون انہاں کسے جا دی سرداری نہ ملے انہاں کسے جا دی حکومت نہ ملے او اللہ دے بندیاں غلام نہ بنے یہ حضرت امام علی مقام دا سبق اور اسلام دیاں قدراں زندہ رکھنا یہ حضرت امام علی مقام دی کوشش آئی پھر اس دا اثر بھی ہویا کہ بعد اللہ رب العزت نے اس قربانی دی وجہ تو یزیدی قوتاں دا خاتمہ کر دیتا اور پھر اللہ تعالیٰ نے اسلام نو ایک نئی زندگی عطا فرمائی اس واسطے اپنے دل وچ ارادہ کیتا کرو جدن نماز کانو کھیائی ہوندی پئی ہوے طبیعت نہ ساتھ دے رہی ہوے اودن حضرت امام علی مقام دی نماز نو یاد کرنا ہوندا کہ مینوں نہ اوکھی ہے پڑھن یا انہاں نہ اوکھی آئی بندے تے تھوڑی جی تکلیف آوے بندہ سمجھدا ہن میں تے معاف ہو گئی ہے اب میں نے بیماری بن گئی ہے مسئلہ بن گیا میں تو معاف جے نماز حضرت امام علی مقام نو کربلا وچ بھی معاف نہیں ہوئی
ایس حالات دے وچ بھی تے مڑ باقی لوگن کتھے معاف ہوندی۔ اس واسطے دعا منگی کرو کہ یا اللہ سن او نمازیاں وچوں نمازی بنا جڑے وقت اس نماز تے پختہ ہو جاندے نے، پیڈے ہو جاندے نے، جنہاں دی زندگی دے یہ حق اور سچ شامل ہو جاندا ہے، جنہاں دا رزق حلال ہوندا ہے، جنہاں دا قول ٹھیک ہوندا ہے، اور جنہاں دے جسماں دے وچوں اطاعت نکلدی ہے، اور جڑے رب دے اگے جھکدے نے اور جڑے او آل رسول دے قدماں دے اوتے چلدے نے، وہ لوگ اصل کامیاب لوگ ہیں۔ اللہ رب العزت سن انہاں دی قدر دی توفیق نصیب فرمائے اور آل رسول نال ساڈی محبت سلامت رکھے۔ وما علیہ الا البلاغ۔